الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثناء تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا شب اسرا کے دھولا مال کے ہر دو سراسر پر کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ چ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی ذوی الاحترام علماء کرام معزز سامعین حضرات یہ آج دی پاکیزہ اور بابرکت اجتماع بسلسلہ عظمت والدین عزیز القدر عمران بشیر صاحب نے اپنے مرحوم مغفور والد دی روح نو ایصال ثواب دی خاطر اللہ کریم نے مینوں اور تانوں اس جامع مسجد نوری المنار والی مسجد شہین آباد یا مجاہد پورہ جس محلے دے اندر اللہ کریم نے مینوں تانوں بیٹھنے دا موقع دیتا میرے فاضل دوست علامہ مولانا محمد نصر صاحب دامت برکاتہم العالیہ بڑے آسان انداز نال اور علامہ مولانا محمد شفیق الرحمان صاحب خطیب جامعہ حاضہ جنہ دی بساطت اور پیار دی بنا تے اللہ کریم نے مینوں تانوں بیٹھنے دا موقع دیتا حضرات محترم میرے شیخ کامل عارفان دے سلطان
حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی تعلیمات جو میں بات شروع کرنا. آپ فرماتے ہیں ایک رب ہوں، ایک سبب ہوں، ایک خلق ہوں، ایک خالق ہوں. آپ فرماتے ہیں ایک رزق ہوں، ایک رزاق ہوں. آپ فرماتے ہیں انسان کدی غور کر کے ویکھے کہ رزق پیچھے تے بڑا نسنا، کدی رزاق پیچھے بھی نس کے ویکھے. جی آپ فرماتے ہیں کہ اے مرد مومن، تو رزق تے پیچھے تے بڑا نسنا ہے، کدی رزاق دے پیچھے بھی تو نس کے ویکھیا ہے. خلق نال تے بڑا پیار کرنا ہے، کدی خالق نال بھی کر کے ویکھیا ہے. جی جی. اور پھر تیسرے مقام تے فرمایا ایک سبب ہے اور ایک رب ہے. فرمایا سبب دے پیچھے رب ہے. تو ہن ویکھنا پوے گا کہ اس آیت دے نازل ہون دا کی سبب ہے. جڑی تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس آیا کریمہ دی نازل ہون دا کوئی نہ کوئی سبب ہے. تو سبب دے پیچھے رب ہے، سبب دے پیچھے رب ہے. جناب حافظ حبیب الرحمان صاحب میرے دوست بھی ساتھ تشریف فرمانے. تو حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے کہ میں مالدار ساں، میں مالدار ساں. اللہ کریم نے مینو ادو مال عطا فرمایا جدوں دور مصطفیٰ علیہ الصلوۃ والسلام، یعنی زمانہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے وچ میں مالدار ساں. تے ایک دن بیٹھیاں بیٹھیاں گھر وچ نہ عقل تے محبت دا چیڑا لگ گیا. عقل کہن لگی جتھے دل کردے مال خرچ کر لے، محبت کہن لگی ہوش نال کری. جی جی. محبت کہن لگی بھی مال نو اگر خرچ کرنا ہے تے ہوش نہ کری. اس آخیا کیویں؟ اس آخیا رب ری میں کرنی ہاں. کیونکہ مال رکھ کے علامہ مولانا عبد القدوس چشتی سیالوی صاحب کی بلا مال رکھ کے بندہ کدی نہ کدی غلط پینڈے بھی پی جاندہ ہے. کیونکہ عقل ایار ہے، 100 بھیس بدل لیتی ہے. کیونکہ عقل تو بچار ہی دینی ہے، تے عشق تے محبت جڑی ہے بچار نہیں دیندی، وپار دیندی ہے. کہندی سودا کار اگوں جڑی ہوے گی ویکھی جائے گی، سودا کار جڑی ہوے گی ویکھی جائے گی. ہن صحابی رسول بھی ہوے تے مالدار بھی ہوے تے اللہ دا کڈا کرم ہے مال دا ہونا. میں قرآن پڑھن لگا. اللہ کریم نے ارشاد فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. پروردگار نے ارشاد فرمایا جدوں جمعے دی نماز کامل کر لو پھر اللہ دی زمین وچ منتشر ہو جاؤ. وابتغوا من فضل اللہ، اللہ دے فضل دی تلاش کرو. اس فضل تو مراد مفسرین فرماندے نے رزق. اللہ فرماندا ہے مال میرے کولو لے لا، گونگا نہ بن جائیں، اناڑی نہ بن جائیں، کم عقل کم ظرف نہ بن جائیں. مولا کی گل فرمایا لئن شکرتم لازیدنکم، فرمایا میرے کولو لے کے شکریہ ادا کری، میں گھاٹا نہیں دین لگا، میں زیادہ کر کے عطا کر دیواں گا. وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ، فرمایا گونگا نہ بن جاویں، رزق میرے کولو لے لویں، لے کے لب کھول کے میری یاد کر چھڈی. یا اللہ پھر کی کریں گا؟ فرمایا بخشش میں عطا کر دے. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری. حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں میں مالدار سا. قرآن پاک نے مال دا تذکرہ کر دیا ہویا. بڑے بڑے پہلو ارشاد اللہ نے فرمایا انما اموالکم واولادکم فتنہ. فرمایا مال تے اولاد تھوڑے واسطے ازمائش میرے پیرے کامل. عارفاں دے سلطان جدو مال ول گئے
مال دا نقشہ بیان کر دیا آپ نے فرمایا ادی لعنت دنیا تے ساری دنیا ادارہ جن رب دے راہ خرچ نہ کیتا او لیسن غضب دیا مارا ہو پیوا کھولو اے پتر کو گھندی پٹھ دنیا مکارا ہو جن ترک دنیا آدھی کیتی میرا کامل بہو او تے لیسن باب بہارا فرماندے نے عقل تے پریت دا محبت دا چہڑا پہ گیا عقل کہن لگی جتھے دل کر دے ادھر غور کرنا ایک بات ایک سادی جی دنیاوی انداز نہ حافظ علامہ یوسف قمر صاحب عرض کرا سادی جی ایک دنیا ہے سادہ جا رنگ ہے کہ جڑا بندہ مالدار ہوندا نا ایک واری اندر تے آکڑ دا ناراض ہو گل غلط ہے کہ صحیح ہے ایک واری اندر آکڑ دا ہے لیکن عاشق کہندا ہوں بے شک آکڑن نال مال نہیں ہونا خلیفہ اول ثانی اسنین ہما فی الغار تاجدار صداقت ملت اسلامیہ دا پہلا عاشق اور ملت اسلامیہ دا مولانا پہلا مومن آپ فرماتے نہیں مال رکھ کے آکڑ دا کی تعلق ہے مال جی انہیں تین دے چھڑیا تے پھر مال نو جمال تے خرچ کریا پھر سودا کرن دی کی لوڑ ہے ایمنی ابو بکر نے ارشاد فرمایا مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ میرے لیے آپ فرما دینے کہ عقل کہن لگی بھی جتھے دل کردہ خرچ کر لے محبت کہن لگی راہبری میں کرنی ہے بارگاہ محبوب جا تے محبوب نو پوچھ کیوں سجک پہ جان دی تے لوڑ ہی کوئی نہیں اچھا پھر صحابی دا ایمان دیکھو اسا مسئلہ پوچھنا ہوئے نا مولانا کسے نو کنے نو پوچھنا ہوئے چوکے چکلار دی قاری صاحب حضرت صاحب مولانا شفیق صاحب انت صاحب مسئلہ کس طرح مولانا نصر صاحب مسئلہ کس طرح یعنی یہ نہیں دیکھنا ہوں صحابی کو پوچھو کہ محب اگر محبوب دے بوئے تے جا کے کوئی گل پوچھے تو کیوں نہیں پوچھدا ماشاءاللہ طالب اگر مطلوب دے دروازے تے جا کے گل پوچھدا مرید اگر پیر کامل مرشد بر حق دی بارگاہ چ جا کے اگر کوئی بات پوچھدا تو کس طرح پوچھدا صحابی فرماندے نے میں ٹر پیا بارگاہ محبوب ول تے عقل کہن لگی دھیان نال دروازہ رسول ہے تو ہوش نال جاویں پہلی تو بات ہے پی ہر صحابی مزاجی نبوت نو پرکھ کے گل کردا جدو مولانا پتر پیو دے مزاج نو پرکھے تھی ماں دے مزاج نو پرکھے یار دے مزاج نو پرکھے تے شاگرد استاد دے مزاج نو پرکھے تے مرید پیر دے مزاج نو پرکھے تے صحابی رسول دے مزاج نو پرکھے تے پھر اتوں بھی قانون بننے اتوں بھی قانون بن جاندے نے تو ہن صحابی فرماندے نے کہ میں سب تو پہلے تیرے محبوب کریم علیہ السلام دے چہرہ اطہر ال ماریا نا تیران سبحان اللہ جدو حضور پاک دے چہرے ول ویکھیا کو میرا تہاڈا ویکھنا تے نہیں نا تے صحابی فرماندے نے ایتھے مینوں مسکراہٹ نظر آئی جدو مسکراہٹ نظر آئی نا تے اندر دے دل دی کلی کھل گئی تے اندروں آواز آئی حسن اج جوبن تے بیٹھا تے عشق بھی چلیا اج یار دے بیڑے دا طواف کرن تے ذرا نا اکھاں چہرے تے لا کے نا تے یار دی مرضی ویکھ کے گل کری بڑے ادب نال نیڑے ہو کے نا عرض کیتی یا رسول اللہ جی جے اجازت دیو تے جی کوئی گل پوچھ لاں جی مولانا عبد القدوس بھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اجازت ہوے تے کوئی گل
پوچھ لواں حسن دا وارث بھی ناز وچ بیٹھے اسی تے آپ نے فرمایا جڑی دل کر دے پوچھ لے سبحان اللہ جڑی دل کردا ہے پوچھ لے عرض کیتی آقا مال میرے کول بڑا ہی مال ہے میں مالدار ہاں تے یا رسول اللہ دسو جی میں اینوں کتے خرچ کراں اتلے نے بھی قدرتی کناں دے نال سن کے نے فرمایا جبریل رحم اللہ یا اللہ کی گل فرمایا ویکھ اس عاشق دے گل تے مینوں بڑا لطف آیا قادر ہو کے مینوں بڑا ہی لطف آ رہا مولا تینوں کدا لطف آ گیا فرمایا ویکھ دتا رزق میں ہی تے مینوں نہیں سو پوچھیا میرے یار نوں جی جی تھک تے نہیں گئے اچھی گل شروع ہون لگی ہے ہاں جی لیکن رزق میں دیتا ہے علماء کرام بیٹھے نے حالانکہ ذاتی طور تے رزاق تے اللہ ہی ہے بے شک کیوں جی بولو بولو ذاتی طور تے رزاق اللہ ہی ہے تے او دی قدرت دے نظارے ویکھ کے مسکرا پے تے فرمایا جبریل اور آویں نے ویکھے نا اس عاشق دی گل کیتی پسند آئی ہے وے دتا تے میں ہی بے شک تے مینوں نہیں پیا پوچھدا ماشاءاللہ بے شک بھی میں کتھے لانا ہے کتھے خرچ کراں تے پوچھیا میرے محبوب نو جا کے فرمایا دی ادا بڑی پسند آ گئی ہے جبریل قیامت تک محمد دی امت دا بھلا نہ کر دینا قیامت تک مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی امت دا بھلا نہ کر دینا ہن دیکھو نا گل تے زمین تے ہو رہی ہے کتے گل ہو رہی ہے بولو بولو کتے گل ہو رہی ہے خالق کائنات نے قدرتی کناں نال سنیا مولانا تے جدو قدرتی کناں نال سنیا نا تو دی قدرت بھی ہس پئی مسکرا پئی گل تے سمجھو یار او دی قدرت بھی مسکرا پئی فرمایا جبریل اور آویں نا کی حال کی گل فرمایا ویکھ کیڑا سونا سبب بنیا ہن کو قرآن نہ نازل کر لوں تھوڑا سبب بنیا اللہ جاندا ہے آواز تلیوں کی یاری ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں مال کتے خرچ کراں اوہی قرآن وچ ذکر آ گیا فرمایا یسالونک ماذا ينفقون اے واللیل دیاں زلفاں والیا اے سوال پیا کردے مال نو میں کتے خرچ کراں سونیا ذرا لب کھول میٹھا میٹھا بول رات تے حصہ بیت دا نہ پیا تسی بھی ذرا میرے نال مل کے گل سنو ماشاءاللہ ہے نا سونے ذرا لب کھول بول محبوبہ تجھے لو فرما دیو پوچھدا جو پیا مال کتے خرچ کراں پنجابی دا ایک محاورہ ہے مولانا اگر میں کب کرنا نہیں جانتا تو کسی میں ضعیف آدمی نے پوچھاں گا وڈیرے آدمی نے پوچھاں گا تجربہ کار بندے نے پوچھاں گا کی پوچھاں گا کیا میں فلانا کام کرن لگا ہاں تو کیا یہ میں کر لواں وہ بزرگ کہن گے کر لو میں آکھاں گا جی کیوں وہ کہن گے تواڈے لئی چنگا ہے میں کہ جی کیوں وہ کہن گے میں چونکہ اے کام کردا جی جی چونکہ میں یہ کام کردا رہا وا تے تسی کر لو یہ کام ہن صحابی پوچھدا کہ مال کتے خرچ کراں اتلا فرماندا ہن اینوں تو پتہ نہیں نا کہ کتے خرچ کرنا ہے میں نہ قانون بناواں ماشاءاللہ فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین کچھ کہو سبحان اللہ فرمایا سونیا لب کھول مٹا مٹا بول لو کہہ جو میں انفقتم من خیر فللوالدین فرمایا واللیل دیاں زلفاں والیا اینو پکیدہ لباں وچوں ارشاد فرما دیو جڑا تیرے کول نفقہ ہے جڑا تیرے کول مال ہے اینو اپنے ماں پیو تے خرچ کر میں رب کے کہنا وا پیا چنگائی تیرے لئی چنگائی جی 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 بہت اچھا ہے تیرے واسطے اچھا علماء کرام بیٹھے نے خادم ہون دی حیثیت عرض کرنا ماپے رب دا غیر نہیں
غیر نہیں وہ بولتے چھڈو کی ہو گیا گل تو سمجھنا لیے نا ماپے غیر نہیں تے اللہ آپ کہہ رہا ہے اینا نہ کچھ کر اینا نال کچھ ماں پیو تے اختلاف ہی نہیں نہ آرین نو بدھ مذہب نو نہ ہندو نہ سکھ نو نہ کافر نو نہ منافق نو ماپیاں دا تے انکار ڈنگراں نو بھی نہیں جانوراں نو بھی نہیں حیواناں نو بھی نہیں ذرا غور کر کے دیکھ اللہ نے فرمایا واللیل دیاں زلفاں والے ننواک وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار نے ارشاد فرمایا میں صرف امت مصطفیٰ علیہ السلام نو حکم ہی نہیں فرما رہا بلکہ ذرا غور کرو سب پختہ وعدہ لیا اولاد حضرت یعقوب علیہ السلام دیکھو لو قوم بنی اسرائیل دیکھ لو سب پختہ وعدہ لا تعبدون الا اللہ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار اپنے بندے نال کنا پیار کردا ہے مطالبہ انج تے بے نیاز ہے نا مولانا اللہ دی ذات انج تے ناراض ہو گئے ہو بولو تو صحیح اللہ دی ذات انج تے بے نیاز تے مطالبہ کڈا سونا ہے او میرے بندیا ماشاءاللہ او میرے بندیا یا اللہ کی گل ہے فرمایا وعبد اللہ میرے دیتے ہوئے جسے نو میری بارگاہ چکا کے کدی عبادت کر ہاں ہاں میرے عطا کردہ وجود تین میں دیتا نہیں یہ دیتا تے ایڈا تڑی دا وجود کدی میرے ال بھی چکا کے ویکھیا کر کیڑی گل دیو کو محتاج تے نہیں عبادت میری تہاڈی دا تے پھر کی فرمایا وعبد اللہ پہلی گل دوجی فرمایا والا تشرکو بھی فرمایا مت شریک بنائی کسے شے وچ جے تو شریک بنا لیا ان الشرک لظلم عظیم اگر تو شرک کر ہی لیا میرا شریک بنا لیا تے بڑا وڈا ظلم کرے گا میں بڑے ادب نال دستک دے کے او دے قدرت دے بوئے تے عرض کیتی میرے مالک میرے خالق میرے معبود حقیقی میرے مسجود حقیقی ذرا اے تے فرما تیرا کوئی شریک ہے وے کہ نہیں فرمایا میں تیرے نال مطالبہ کیتا کسے شے وچ میرا شریک بنائی نہ اگر تو بنا لیا تے بڑا ظلم کرے گا فرمایا میں شرک معاف نہیں کرنا یا اللہ ذرا دست صحیح تیرا شریک ہے وے کہ نہیں آواز لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین انہیں قدرتی زبان میں ارشاد فرمایا لڑن دی لوڑ کوئی نہیں میرا شریک ہے ہی کوئی نہیں پتہ لگ گیا جدا ہے ہی کوئی نہیں سانو بنان دی لوڑ قدرتی زبان چو افساب کہہ رہے ذات کہ میرا تو شریک کوئی نہیں بولو تو پھر رولا کھادا ہویا بولو بولو میرا تو شریک ہن اللہ دا غیر ماں پیو اللہ پہ فرماندا ہے ہونا سیدھا ہویا قل ما ينفقتم من خیر فللوالدین آؤ ذرا اقوام عالم دی سیر کر کے ویکھیے پچھلیاں قوماں کو پوچھئے لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا ووصینا الانسان بوالدیہ اللہ کریم بار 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 وصیت کر رہا ہے اللہ وصیت کر رہا ہے ماں پیو دے بارے ہن ذرا غور کرنا مولانا کئی باری سوچی دا بھی یا اللہ جتھے تیری عبادت ہے نال ہی ماپے نے بے شک سبحان اللہ ہن عظمت والدین دی تے ایک ہی گل سمجھ لو نا بھی جتھے تیری عبادت ہے اوتھے ماپے نے جتھے شکر ہے اوتھے نال ہی شکر ہے یہ وجہ کی ہے
سبحان اللہ تینوں خدا رسول خدا ہو کے تینوں انبیاء تو بعد ماپے نال بڑا ہی پیار ہے تینوں ماپے نال بڑا ہی پیار ہے اللہ کریم فرماندا ہے بھولے پنچھی تینوں سمجھ نہیں لگی کہ میں کیوں پیار کرنا یا اللہ کیوں کرنا فرمایا گل یہ کہ میں جو ہے ہی بے نیاز ہاں تو میں تینوں بے نیاز ہو کے پالنا ہے جے کوئی من دے تد بھی میں پالیا ہونا کوئی نہیں من دیتا تد بھی میں پالی ہونا کافر نو بھی پالی ہونا مشرک نو بدعتی منافق نو بھی پالی ہونا آرین بدھ مذہب سکھ ہندو مت نو بھی پالی ہونا تے مسلم نو بھی پالی ہونا تے یا اللہ یا بار بار نال نال اما ابے نو کیوں لئی پھرنا توجہ ہے ذرا سادی جی گل پیا کرنا بھی اما ابا تے ساڈا ہے بے شک انہاں نو کیوں نال رکھے اللہ فرمایا گل اے کہ میں بے نیاز ہو کے نا مینوں تیرے کولو بندے مطلب کوئی نہیں میرے پیر باہو نے رسالہ روحی شریف دے اندر ارشاد فرمایا کہ اے بندے اگر تو اللہ وال رجوع کر لویں تے تیرا ہی بھلا ہے سبحان اللہ تے ادھروں آواز آندی ہے جے تو نہ رجوع کریں گا تے مینوں کادا بھاری میں تے اللہ سمادا بے شک گل سمجھو جی اگر تو رجوع کر لویں گا تو پھر تو میرا بندہ ہے تو میں تیرا خالق ہاں تو پھر جی تو رجوع میری طرف کر ہی لیں گا فمن کان یرجو لقاء ربہ فرمایا جی اگر تو میری لقاء دا میرے ملاپ دا میرے ملن دا میرے قرب دا میرے وصال دا میرے جمال دا اگر تو تمنا کر ہی لیں گا تو پھر میں تیرے نیڑے ٹک پواں گا تو جی تو نہ آویں گا تو میں تے اگے بے نیاز ہاں ماشاءاللہ بے شک سبحان اللہ جی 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 ناراض تو نہیں ہوئے ذرا میں بات نال نال لے چلا میں تے اگے بے نیاز ہاں تے پھر ایڈی کیڑی گل ہے اچھا جی فرمایا میں تے بے نیازی شان رکھ دیا ہویا میں تینوں پالنا جوان کرنا سارا کچھ کرنا وا تے پھر ویکھے نا نکیا ہوندے تیرے ماپے بھی تینوں بے نیاز ہو کے پال دے نے نہ پہ ہاں جی اے شان پھر سبحان اللہ کی واقعہ کی واقعہ ہونے تے کیڑی میں گل آکھاں اللہ اللہ خدمت ماں دی اے کر کے یار ولی ہزاراں اے پڑھ کے ویکھ کتاب اللہ دی او جے نہیں تینوں وی سارا اے پڑھ کے ویکھ اے کتاب اللہ دی او جے نہیں تینوں وی سارا حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام سفر فرما رہے ہیں سفر کردیاں آپ فرماندے میں نو تھکن محسوس ہوئی میں اللہ دی بارگاہ وچ عریضہ پیش کرنا کیونکہ نبی دا تعلق ڈائریکٹ اللہ دے نال ہے اللہ دے پیغمبر نے عرض کی مولا میں نو تھکن محسوس ہے کوئی سواری چاہیے فرمایا میرے پیارے کلیم اس پہاڑی دے پیچھے میرا ایک بندہ بیٹھا ہویا ہے اونوں جا کے آ ادھر ولایت ادھر نبوت جدو ولایت نو نبوت دی خوشبو آئی انہیں گوڈیاں چوں سر چک کے عرض کی حضور آؤ کیویں تشریف لے آئے ہو آپ نے فرمایا میں مسافر ہوں مینوں سواری چاہیے عرض کی لاجپال بیٹھ جا میں سواری پیش کر دینا حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے مینوں خیال آیا جنگل بیابان وچ بیٹھا سواری کتھوں دے گا یہ پہاڑی دی اوٹ وچ بیٹھا نہ کوئی ایتھے نگر ہے نہ کوئی ایتھے گراں ہے نہ کوئی ایتھے دیہات ہے نہ کوئی چک تے نہ پنڈ ہے یہ کتھوں لے آ کے سواری دے گا اس مرد مومن نے انج نبوت دے چہرے وال اکھاں چکھاں پائیاں عرض کیتی لاجپالا ذرا بیٹھتے جا تشریف تے رکھو میں سواری پیش کرنا حضرت موسیٰ علیہ السلام فرماندے میں ویکھے ایک بادل دا ٹکڑا آسمان تے جا رہا ہے اس اللہ دے بندے نے شہادت دی انگل اٹھائی اٹھا کے کہنے لگا تھلے آ جا مینوں سواری دی لوڑ ہے تھلے آ جا مینوں سواری دی لوڑ ہے او جڑے ویلے تھلے آیا سواری دی شکل اختیار کر گیا آپ فرماندے وکلم موسیٰ تکلیم مینوں خیال آیا اللہ نال تے گلاں میں جا کے کرنا وا اے کون جڑا پہاڑی دی اوٹ وچ بیٹھ کے اللہ نال یارانا لائی بیٹھا
نعرہ رسالت، نعرہ حیدری۔ اے کون ہے جڑا پہاڑی دی اوٹ اندر ماشاءاللہ بیٹھ کے اللہ نال یارانہ لائی بیٹھے؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سواری تے بہنا تے بھول گیا۔ سبحان اللہ میں پوچھنا تو کون ہے؟ اجازت ہوئے تو گل کر دیا۔ اس عاشق نے ہاتھ بن کے عرض کی تھی حضور پہاڑاں وچ بیٹھا ہی ایسے واسطے کہ مینوں پتہ لگے میں کون۔ اے خلوت ایسے واسطے ہی بیٹھا وا کہ مینوں پتہ لگے میں کون ہے؟ میرے پیرے باہو نے یہ نقشہ بیان فرمایا۔ سبحان اللہ ماشاءاللہ جی جی میرے خیال ہوں تو تھکے ہو نا، کیوں بھائی ہاتھ کھڑے کرو ہوں والا جڑے اکے ہو۔ سبحان نہیں میں کدو آخیا اتوار میں تو گل ہی نہیں کوئی کی جمعرات والی، میں تو صرف تمہیں اجے پوچھنا پیا۔ عزیزم کہہ رہے سن بڑے آئے نے ٹر گئے نے، میں نہیں اصل وجہ ہے یار بھی کھرے کھرے رکھ کے گل دوڑنا۔ ماشاءاللہ جنہوں دی قسمت سرکار دا ذکر ہے انہیں سننا ہی سننا ہے۔ میری سرکار نے فرمایا اے تن رب سبحان اللہ سچے دا خجرا وچ پا فقیراں وفی البتکم وچ پا فقیراں چاہتی ہوں نہ کر منت خواج خدر دی تیرے اندر آب حیاتی ہوں پر ذرا شوق دا دیوا اے بال اندھیرے مطلبی یار اے کھڑاتی ہوں جڑ مرن تو پہلو مرگنی کامل باہو انہا حق دی رمز پچھاتی ہوں۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا تو کی کرنا تو کون؟ ماشاءاللہ بابا بلے شاہ صاحب قصور دا تاجدار اسے گل تے بحث کر دینے کی جانا میں کون؟ ہوں تو نا گل کر سبحان اللہ کی جانا میں اے سونا پین پوشاک آیا ماشاءاللہ آدم اپنا نام درایا بن بیندا نبیاں دا سلطان۔ سبحان اللہ حضرات محترم ذرا آپ نے پوچھا کی کرنا کی لاجپال عبادت تو بعد صوم و صلاۃ دی پابندی تو بعد کی کام کرنا ہے؟ عرض کی حضور 40 سال کنے 40 سال ساڑھے مسلمان 40 دیہڑے نہیں لنگتے 40 سال کنے 40 سال بولتے چھٹو 40 سال میں اپنی ماں دی خدمت کی جڑے والے ماں دے فوت ہون دا وقت قریب آیا میاں صاحب فرماندے نے ماں مرے ماں پہ مک دے تے ویر مرن کنڈ خالی باپ مرے محمد بخشا ماں مرے اے محمد بخشا کون کرے رکھوالی ماں مرے تے ماپے مک دے ویر مرن ویڑا ویلا باپ مرے محمد بخشا مک جاندا جے میلا۔ حضرات محترم اگے چل کے میں عرض کرنا وا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تو کیڑا کام کرنا ہے؟ عرض کی تیلا جپال 40 سال
مکمل میں ماں دی خدمت کیتی ہے مسلمان سینے تے ہاتھ رکھ آپ کہندا پیا حضور جدوں میری ماں دے فوت ہون دا وقت قریب آیا میری ماں نے فرمایا بیٹا آ میرے سینے نہ لگ جے چھاتی وچوں دودھ پیندا نے آوے پترا ذرا جاندی واری پردیسن ماں نو کلاوے وچ لے لے اے موسیٰ علیہ السلام نال گل پیا کردا حضور میں ماں دے سینے تے اپنا منہ رکھیا پچھو ہونا پترا کھلو پچھو ہونا ماواں کھلو جڑیاں آخری واری اپنے سینے تے اولاد نو لٹا لیندیاں نے اے لمحہ عنوان ہے آپ کہندا عرض کیتی حضور جڑے ویلے میری ماں نے مینوں سینے تے لٹا کے انجا آسمان ول ویکھ کے کہندی نیلی چھت دیا مالکا انہیں 40 سال تیری رضا دی خاطر میری خدمت کیتی آ مینوں پہلی گل دس جہنم دی اگ حرامی کہ نہیں گل کر میرے نال ویخ ماں دا کتنا وڈا دعوی ہے گل کر میرے نال ندائی میری بندی جہنم دی اگ عذاب حرام اے بخشیا ہوئے پھر عرض کی تھی میرے مال کا 40 سال دی خدمت دا صلہ میں کچھ نہیں مانگ دی یہ نہیں عرض کرنی ہے جدوں بھی میرا بچہ کوئی دعا کرے اے دی دعا ٹالی نہ عرض کی تھی لاجپالا میرا کوئی کمال نہیں اے میری ماں دی مہربانی ہے ہاتھ میں چکنا وا قبول کر لے دے حضرت موسیٰ علیہ السلام دی گل ہے دوسرا پیغمبر حضرت سلیمان علیہ السلام آپ فرماندے نے میں گھر بیٹھا ہویا مینوں اللہ دی طرفوں لقا ہویا آصف بن برخیہ اپنے وزیر نو نال لو سمندر دے ساحل تے چلے جاؤ آپ فرماندے نے میں سمندر دے ساحل تے آصف نو نال لے کے گیا چند قدم میں چلیا مینوں کوئی چیز نہ نظر آئی آپ فرماندے نے آصف جی حضور فرمایا تو ویکھن والا مینوں تے کوئی چیز نہیں نظر آئی آصف ہی واپس آ کے کہندا حضور مینوں بھی کچھ نہیں نظر آیا میری سرکار نے فرمایا ٹھہر جا پھر عام بندے دا ویکھنا کچھ ہو رہے نبی دا ویکھنا کچھ ہو رہے حضرت سلیمان علیہ السلام سمندر دے ساحل تے کھڑے ہو گئے نبی نے انج کر کے اکھ کیتی دل وال دل کیتا دل بر وال سارے کہہ دو سبحان اللہ ایویں نہیں میرے پیرے باہو فرمایا دل دریا او سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے وہ وچئی بیڑے وچئی جھیڑے وچئی ونج مہانے ہو 14 طبق او دلے دلنر تمبو وانگر اتانے ہو جم جم جیویں شالا جگ جگ جیویں میرا کامل باہو جڑا دل دی رمض پچھانے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آپ نے اس طرح کر کے تیان ایٹھا کیتا فرمایا آصف جی حضور فرمایا چھال مار جی کو ساڑھے وڈا عاشق ہوندہ نراج ہو گیا سبحان اللہ ساڑھے وڈا عاشق ہوندہ ہاتھ مار کے تسی آپ ہی نہیں چھال مار لیں سبحان اللہ نراج تو نہیں ہو گئے عاشق جو ہے ایسے سبحان اللہ صدقے جان علامہ حافظ دیوان حافظ اندر مولانا کی اسم مبارک جناب دا محمد افضل مولانا محمد افضل صاحب دیوان حافظ چاپ ارشاد فرما دینے حافظ صاحب فرما دینے بس یار دیدام یکراد کرد تیگ آپ فرما دینے میں جنی واری بھی ویکھے جدو بھی ویکھے نا تلوار دا کام ہے ایک نو دو کر جانا
ماشاءاللہ بے شک ایک نو بولو تو یار ایک نو آپ فرماندے نے بسیار دیدہ یکرا دو کرد تیگ تلوار عشق ببینی دو راہ یکے کند آپ فرماندے نے جتے لوہے دی تلوار چل دی ہے نا اوتے ایک نو دو کر جاندی ہے تے جتے عشق دی تلوار چل دی اوتے دوواں نو ایک کر جاندی تو آصف بن برخیہ پھر یاد رکھو کہ اس وقت تک ولی ولی نہیں بنتا جب تک مزاج نبوت دا واقف نہ ہوئے جی کیوں جی جب تک مزاج نبوت دا واقف نہیں ہوئے گا اس وقت تک ولی ولی ہوں آصف بن برخیہ نو پتا سی کہ جڑا کنڈے تے کھلو کے آندا چھال مار دے ڈبن دے گا تے عملہ والے لنگ پار گئے بے عملے غوت کھان دے یار پرید او ڈبن نہیں دیں دے اتے کامل پیر جنان دے سبحان اللہ آپ نے فرمایا چھال مار دے کیا چھال مار دے آصف بن برخیہ نے انج کر کے نبوت دے چہرے وال ویکھے یا نقشہ ویکھا میرے وال اب یوسف جی دی صاحب انج کر کے نبی دے چہرے حضور چھال مار دیا نہیں سمجھے گا حضور میں چھال مار دیا آپ نے فرمایا چھال مار دے مولانا جڑے ویلے انہوں نے چھال ماری آصف بن برخیہ نے سمندر دی تے وچ پہنچیا ہن صدقے جاواں تے قبر ہی سمجھ لو نبی اتوں آواز ماردا آصف کتے پہنچے ہوئے حضور ایک بڑا سونا محل ہے یہ دے 4 دروازے نے فرمایا وچ پانی تے کوئی نہیں حضور پانی تے کوئی نہیں فرمایا وچ کوئی بیٹھا تے نہیں حضور اجے تے نہیں نظر آیا فرمایا آگاں ویکھ تے صحیح ایک بندہ جی چنی لے کے بیٹھا ہویا آصف بن برخیہ نے دی کنڈ تے ہاتھ رکھیا جدوں ہاتھ رکھیا انہیں انج کر کے اکھاں غصے نال ویکھیا کہن لگا سجنا میرے وال نہ ویکھ او سجنا میرے وال نہ ویکھ انہیں اتوں پانی چ دھیان کیتا تے انہیں یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے شکر ہے مولا میں تینوں عرض کیتی سی کہ ماری جدو مرضی ماری جڑے ویلے مرضی ماری تو مالک مار کے تے تو رہنا ہی ہے پر میرا ترلا مان لے ادو ماری جدو کسی نبی دی زیارت کرا دے تیرا شکر ہے ہوں اللہ دے پیغمبر اتوں دے نال مخاطب ہو گئے تو تے کی لین بیٹھا ہے وہ تے گل مک گئی نا اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام نے فرمایا تو تے کی لین بیٹھا اس کیتی سور کم از کم نا 2400 سال ہو گیا اتنے بیٹھا ہوا میں کھانا کی ہے کتنی حضور ہو گئی پہ اتنا تڑ بندے کا ہیٹلا جانور دستا پیا ارج کی حضور ہو ایک نا مینو فروٹ پیش کردا وہ ساری کائنات دے فروٹاں دی لذت ہوندی وہ میں کھا لینا تے پانی کتوں پینا ہو سکے جی آ دیکھا تھلے بگدا پیا سبحان اللہ جی جی آپ نے فرمایا جی اتنے کیوں بیٹھا ہے کدوں نہ بیٹھا عرض کی حضور ماں سی نبینی جی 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 ماں کی سی تے باپ سی معذور اباج سی میں ماں دی بھی خدمت کرتا رہا تے ابے دی بھی خدمت کر دیں ماں جدو فوت ہون لگی نا سکر ابا انہوں لمبی زندگی دیں جی تینوں عبادت کر کے راضی کر لے جدو باپ فوت ہون لگا نا میرا باپ ابا سی معذور سی خدمت کرتا رہا وہ جدو فوت ہون لگا تو انہیں آخر ابا میرے پتر نو اتھے عبادت دی جگہ دیوی جتھے شیطان بھی نہ پڑے جتھے شیطان بھی نہ پڑے آپ نے فرمایا تھی اتنے بیٹھا کیوں ہے مینوں اے تے گل دس اس عرض کیتی حضور میں سیر کرن آیا سی اتنے مال سی وچ بہ گیا مینوں پتہ ہی نہیں لگا سمندر کدوں اتوں لگا تے میں اتنے بیٹھا تے فرمان لگا تے ڈوبیا کیوں نہیں مریا کیوں نہیں انہیں آخیا عرض کیتی حضور جہدے پیچھے ماں تے پیو دی دعا ہوئے میں ڈوب سکدا نہ مر ماشاءاللہ خدمت ماں دی کر کے یار
دی گل کر رہا ہاں میرا دل کردا اس جامع مسجد نوری ایک مینار والی مسجد تو ذرا روحانی طور تے پرواز کرو پرواز کردیاں کردیاں حجاز مقدس دی گلی وچ پہنچو حجاز مقدس دی گلی وچ پہنچ کے باب السلام دروازہ بیت اللہ چ پہنچو باب السلام تو انج کر کے نال ہی ویکھو میرے آقا دا مکان ہن بھی موجود ہے جدے بے میرا کملی والا ماں دی چولی وچ تشریف لے آیا ہاں ہاں وہ مکان ہوں بھی موجود ہے مکہ باغ دے اندر یقین جانو عاشقاں دی تے معراج ہے نا ہماں نوں کی پتہ ہے کیڑا مکان ہے اللہ اکبر سنیے یہ تے پچھلے نبیوں دا میں ذکر کیتا چونکہ اسی حضور دی امتی ہیں سبحان اللہ تو جرا سرکار کو پوچھ لیے کہ آقا ذرا دسو ہاں ابے دی کی شان ہے ماشاءاللہ اماں دی کی شان ہے میری سرکار دا بچپن مبارک سارے کو سبحان اللہ بریلی دے تاجدار فرماندے نے اللہ اللہ وہ بچپن کی پھول اللہ اللہ وہ مکھلو بچپن کی پھول اللہ اللہ وہ اے بچپن کی پھبل اس خدا بھاتی صورت پہ لا میرے اور تواڈے آقا ارشاد فرماندے نے میرا بچپن مبارک ہے میں اپنی کچی جی کلی وچوں باہر نکلیا کوئی کھیڈ میرے آقا دی نہیں نہ بچپن میں خیر الورا کھیلتے تھے وہ کھیل کچھ اپنا جدا کھیلتے تھے میری سرکار دی کوئی کھیل نہیں تاجدار بتا صلی اللہ علیہ وسلم فرماندے نے آنن فانن میں جدو واپس آیا ویکھیا میری اماں میری کچی جی کلی وچ نظر نہ آئی کونین دیوالی فرماندے نے باپ تے اگے کوئی نہیں سی جدو ماں نہ نظر آئی نبوت دا وارث فرما رہا سینے نو ہاتھ پہ گیا میں کدی اس کونے حتیٰ کہ میں ویکھیا میری ماں ایک کونے وچ بیٹھی ہوئی ہے چھم چھم روندی ہے پئی حافظ یوسف قمر صاحب نبی نے کی کیتا ڈاکٹر طاہا مصری لکھ دے سرکار نے پکیزہ بازو گورے گورے ہاتھ انج کر کے ماں دی گلوے وچ پا دیتے یوہا دے لب ماں دے لباں تے لب رکھے عرض کیتی اماں رونا تے میں میرا باپ کوئی نہیں اماں میں تے یتیم رونا تے مینوں چاہیدا سی اماں مینوں دس تو سی کیوں رو رہے ہو کوئی میرے لباں چوں گل تے نہیں دکھائی اماں کوئی گل میں تے نہیں کیتی انج کر کے میری سرکار کر دینے نالے یوہا دے لب میں نقشہ کیڑا پیش کراں یوہا دے لب مولانا نصر صاحب انج کر کے یوہا دے لب ماں دے لباں تے لب رکھے نے نقشہ کی بنیا ہوا ہے ماں دے اتھرو ڈگ دینے محمدیاں پلکاں تے پہن ماں دے اتھرو ڈگ دینے پہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پلکاں تے پہنے نے کملی والا ماں دے لباں تے لب رکھ کے کہندا اماں نارو میں تے جگ دے روندیاں نو چپ کران آیا اماں میں تے دھیاں نو چپ کران آیا اماں میں تے دکھی ماواں نو چپ کران آیا اماں میں تے بے سہاریاں دا سہارا بن کے آیا اماں تسی نہ رو اللہ نے مینوں طاقت عطا کیتیاں نے آکھو تے جنت وی لے آواں جنت دیاں نعمتاں وی لے آواں اماں تیرے پیراں وچ رکھاں مینوں دس رونی کیوں سبحان اللہ ماشاءاللہ اماں مینوں دسو تے صحیح کیوں پہ روندے ہو کیسا سما ہوئے گا ایمانداری نال غور کر کے دیکھو گجرانوالا شہر وچ رہنے والے ہو کہ اج دے دور دے اندر بھی
اگر بچہ اپنی ماں دے لباں تے لب مولانا شفیق الرحمان صاحب انج رکھ دے وے تے او کیڑی ماں ہے جڑی چومن تو بغیر رہ سکدی ہے؟ کیڑی ماں ہے جڑی سینہ لان تو بغیر رہ سکدی ہے؟ کیڑی ماں ہے جڑی بوسا لین تو بغیر رہ سکدی ہے؟ تے تاریخ انسانی دے اوراق نو الٹ پلٹ کے ویکھو، مصطفیٰ ورگا پتر کوئی نہیں، سیدہ آمنہ ورگی ماں کوئی نہیں ہے۔ اوراق انسانی نو الٹ پلٹ کے دیکھو، تاریخ انسانیت دے اندر سیدہ آمنہ سلام اللہ علیہا ورگی ماں کوئی نہیں، تے کملی والے ورگا پتنی کوئی بیٹا نہیں، تے پھر کیسا سما ہوئے گا؟ ماشاءاللہ ہوراں ویندیاں ہون گیاں، ربا ماواں بھی بڑیاں بڑیاں ہون گیاں، پتر بھی تاریخ انسان وچ بڑے بڑے ہون گے، پر یہ ورگا کوئی ہونا ہے؟ میری سرکار نے سبق دیتا، میرے امتیوں میرے نام دے نعرے لان والے ہو، رشتہ جڑا مرضی روندا رہے رون دیا جے، ماں دے اتھرو نہ ڈگن دیا جے، ماں نو نہ رون دیا جے۔ میری سرکار نے ماں دے لباں تے لب رکھے، فرمایا اماں کیوں پی رونی ہے؟ ادب نال عرض کیتی انج کر کے مسلمان متھا چومیا ہوئے گا، میری سرکار دی ماں نے سرکار نو سینے نال لایا ہوئے گا، فرمایا بیٹا کی دساں، مال تو نہیں روئی، زر تو نہیں روئی، کلی کاٹ تو نہیں روئی، اماں پھر روئی کیوں ہے؟ فرمایا پترا تیرے اج بچھڑے ہوئے پیو عبداللہ دی یاد آئی ہے، اج تیرے باپ دی یاد آئی ہے، میں اس واسطے رو رہی ہوں۔ میاں صاحب نے وہ نقشہ بیان کی میں فرمایا باپ مرے آئے او سروں ننگا ہوئے، ات ویر مرن او کنڈ خالی، ماوا مرن محمد بخشا کون کرے آئے رکھوالی، ماوا مرن۔ میرے اور تواڈے آقا نے ماں نو پوچھا مارو لی کیوں ہے؟ فرمایا بیٹا مینو اج تیرے بچھڑے ہوئے باپ عبداللہ دی یاد آئی ہے، تے اج میں سوچی پئی کاش عبداللہ حیات ہوندا تے میں تینوں او دی قبر تے کھڑ دی تے کہندی کہ عبداللہ اٹھ کے ویکھ میں تیرے گلشن وچوں سونا محمد لے کے۔ حضرات اتنا چر تے میں واز کیتا ہے، ہن میں ذرا تبلیغ دا حصہ عرض کراں۔ ماشاءاللہ میرے اور تواڈے آقا نے ارشاد فرمایا کہ ہر غلطی معاف ہو جائے گی، ہر کوتاہی معاف ہو جائے گی، لیکن جڑا شخص اپنے ماں پیو نو سختی دی نظر یعنی کوری دی نظر نہ ویکھے، اللہ نے انہوں معاف کرنا بولو بولو اللہ نے انہوں معاف کرنا۔ اے سانگلے ہل دے کول مولانا شفیق صاحب قبلہ ایک پنڈ ہے پھریا والا، اس پنڈ دے اندر یہ اخبار بھی واقعہ آیا، جا کے دریافت کر لو۔ وہ بچہ جدو دنیا تو فوت ہویا، ماں پیو دا بے ادب سی، بہت ہی بے ادب سی، میرے کول تے وہ لفظ ہی نہیں جڑے میری طبع ہی نہیں چاہتی کہ میں وہ تکرار شدہ لفظ جڑے نے وہ تھوڑے سامنے پیش کراں کہ وہ اس انداز نہ ماں پیو نو کہندا سی کہ معاذ اللہ ماں کتی نو روٹی دے دے، باپ کتے نو معاذ اللہ۔ ایک دن ماں دا دل جلے، عرض کیتی میرے مولا یہ مرے تے مینوں اے تھوڑا جہا حشر تے بخا دے۔ مولانا فوت ہویا، 3 دن تے 3 راتاں اودی قبر چ چیخاں دی آواز آوندی رہی، ساری دنیا نے ویکھیا، اور 3 دن 3 راتاں مکمل اودی قبر کمدی رہی اور چیخاں دی آواز قبر دے وچوں آوے۔ اخیر دی باقی لوگ پجے گئے، جا کے کہنے لگے ماں تو تے ماں نہ ودی تے جان نو معاف کر دے، تو نہ معاف کیتا تے اندروں معافی نہیں ملنی۔ کچھ عورتاں نو نال کھڑیا، جا کے قرآن پاک پڑھیا تے عرض کیتی نیلی چھت دے مالکا پھر بھی میں دی ماں ہاں، پھر بھی میں دی ماں ہاں، چل میری مان لے ہن تو جو کرنا ہی پھر اگاں جا کے کر لوی، ہونے نو کچھ نہ آگ۔ چل تو مینوں وکھا تے چھڑیا، ایمانداری نہ دس جے 14ویں صدی دی ماں دی یہ کہیت ہے، پھر مصطفیٰ دی ماں دی کی کہیت ہے؟ پھر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ماں دی کی کہیت ہے؟ تاجدار بطحا صلی اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی والد محترمہ
جدو دنیا تو جان لگیاں زرخانی شریف چاہتا ہے کہ ام ایمن نال سن. آپ نے ام ایمن نو کہا ام ایمن دھیان رکھی سارے جہان نے مر جانا میں نہیں مرنا, میں مر کے بھی نہیں مرنا. ہر ناقص شے نے ٹر جانا, کامل نے ٹر جانا, ادنا نے پرانی نے نوی نے ٹر جانا, لیکن میں آمنہ نے مر کے بھی نہیں مرنا. پوچھا مائی صاحب ایڈا بڑا دعویٰ کرنے یہ کی مطلب ہے؟ سنجے حضور دے سر تے ہاتھ رکھ کے فرمایا ولدت طہرا, فرمایا میں پاک پتر محمد نو جام کے چلی ہوں. جب تک محمد زندہ رہے گا ذکر جاری رہے گا, آمنہ تو نہیں مرن لگی, میں تو زندہ رہوں. اس واسطے دوستو کوشش کرو خدا را. علماء بیٹھے نہیں خادم ہون دی وصیت نہ عرض کرنا. حضرت ابن عباس اس حدیث دی روایت کر دین کہ بلا حضور ایک دن موج چاہت فرمان لگے میرے غلاموں تانوں جہنم دا بوہا بند کرن دی جاچ نہ دساں. یا رسول اللہ کس طرح؟ فرمایا اے ابروਆਂ دے درمیان جڑی خالی جگہ نہیں ہے پروٹیاں دے درمیان. جی آقا کی ایتھے؟ فرمایا اتھوں ماں دا متھا چوم لیا کر, سبحان اللہ, اتھوں ماں دے متھے دا بوسا لے لیا کر. ایمانداری نے دسو جسم دا ماں پیو ناراض ہوئے تے بہشت کدی جا سکدا تے نبی کریم تے روحانی باپ ہے, سبحان اللہ, روح دا باپ ہے تے نبی دی بیوی روحانی ماں ہے. ہیں تے جی جسم دا ماں پیو ناراض ہو جائے تے بہشت وچ بندہ جا سکدا تے جی تے نبی ناراض ہو جائے وہ بھج کے چلا جائے گا. اس واسطے دعا گو ہاں کہ اللہ مرحوم دا کی نام سی صوبیدار محمد بشیر صاحب, اللہ کریم وہ دے بچیاں نو صبر جمیل عطا فرمائے تے انہاں نو اجر عظیم عطا فرمائے. کہ سب تو بڑی بات ہے کہ میں اس بچے عمران بشیر اے بچہ بیٹھا ہے جدو حاضر ہویا تو کہنے لگا جی میرا باپ فوت ہو چکے تو میں ایصال ثواب واسطے نا دعا کرو کہ اللہ کریم جدو دن ڈوبدا نا تو پھر چانن دی قدر ہوندی ہے. اگر دن ڈوبے ہی نا تو چانن دی کیویں قدر ہونی ہے؟ تے کچھ وہ بھی نااہل تے نلائق بندے نے جنہاں دے ماپے ہون دے باوجود قدر کوئی نہیں. ایک وہ بھی ہے نے جنہاں دا ہے کوئی نہیں تے او گلی گلی روندے نے یاد کردے نے. اے تانوں میں اس دور دی گل سنانا, اے گجروں والے شہر دی بات ہے. اے مجاہد پورا کچی مجاہد پورا بولے نا تے لائن دے نال ہی قبرستان. ساڈے دوست دی والدہ فوت ہوئی تے دو تریاں دا بڑا نانی نال پیار سی, بہت ہی پیار سی. فوت ہونے تو بعد قبر تے جا کے کہندے نانی تو اگے ساڈے نوں چیزاں دے نہیں ہن تے ہن دس انہاں قبر تے منہ تریا نا تے اندروں یاسین دی آواز پئی آوے, ماشاءاللہ سبحان اللہ, یاسین دی آواز آئی تے نانی اندروں پکار دی بچا آ جیا کرو تے حوصلے نہ رہیا کرو, سبحان اللہ. ہاں جی مقصد یہ کہ جنہ دیاں طبیعتاں جس انداز نال گزریاں ہون ہے نا تو دعا کریا کرو. فرمایا زندے ماپے ہون تے پھر خدمت کرو, اگر زندے نہیں تے پھر حضور نے فرمایا کہ جمعے دا دن مقرر کر کے نہ ماں پیو دی مزار تے جایا کرو, ماں پیو دی قبر تے جایا کرو. ہاں جی تنبیہ الغافلین والے تے تک بھی لکھیا کہ اگر تو قرآن نہیں پڑھیا ہویا صرف قرآن دی زیارت کر لے تو اس زیارت دے بدلے نال تیرے ماں پیو تے قبر وچ صغیرے گناہ معاف ہو جائے. سبحان اللہ, ماشاءاللہ. تو اس واسطے دوستو بڑا خوش نصیب ویکھو اللہ نو کڈی ادا پسند ہے کہ رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. کوئی منے یا نہ منے کسی مکاتب فکر نال بھی تعلق رکھنا لا تحیات سے پڑھنا ہی سونا. بے شک بولو تو صحیح, بے شک باہر چ پاویں ہاتھ چک کے دعا منگے یا نہ منگے, دعا یہ ہے کہ اللہ کریم صوبیدار صاحب دی بخشش فرمائے, انہاں دے درجات نو بلند فرمائے. پھر اللہ نے کدی زندگی چ موقع عطا فرمایا حاضری مخصوص سی صبح انشاءاللہ العزیز میں اپنی مسجد وچ خصوصی طور تے دوسرا جمعہ حضور سلطان العارفین رحمت اللہ علیہ تے عرض کرنا. اللہ کریم میرا اور تہاڈا آنا جانا مزید اگر تباہ ہوئے سرکار دے ذکر دی خوراک لین دی صبح تشریف لے آنا. وما علیہ الا البلاغ المبین. اٹھ کے کھڑے ہو جو درود و سلام.